نشہ کس حد تک ساڈی تباہی اور بربادی دا باعث بندا پیا وا۔ اک خودکشی کرن والا ست فائر اپنے آپ نوں کداں مار سکدا وا؟ پتر نے اپنے باپ نوں قتل کر دتا۔ ایس ایچ او آپ وقوعے تے پہنچیا تے اوہ اک منجھیا ہویا اور سیانا ایس ایچ او وقاص ہوندل۔ منشیات ویچن آلیاں تے لکھ دی لعنت، جنھے گھراں دے گھر اجاڑ دتے۔ اج میں اک ایسی دردناک سٹوری تہانوں سنان لگا واں، جنہوں سن کے، جنہوں ویکھ کے تسیں وی استغفر اللہ پڑھو گے۔ سٹوری جناب عالی ہیگی اے جی، تھانہ صدر تاندلیانوالے دا علاقہ ہے جی، 412 گاہ بے، جتھے جناب عالی پیو جیہڑا سیگا اوہ نشہ کرن لگ گیا تے نشہ اینا کرن لگ گیا، نہ ماں دی تمیز، نہ پیو دی تمیز، نہ پتراں دی تمیز، نہ دھیاں دی تمیز۔ اوہنے جناب عالی نشہ کر لینا، نشہ کر کے آ کے دھیاں نوں کٹنا، بڈھی نوں کٹنا، پتراں نوں کٹنا۔ واہوا دیر توں ایہہ سلسلہ چلدا رہیا۔ جدوں ایہہ سلسلہ انتہا تے پہنچ گیا تے فیر اس بھائی صاحب نے پستول کڈھ لیا۔ پستول کڈھ کے اپنی بڈھی تے تان لیا، اپنیاں دھیاں تے تان لیا، اپنے منڈے تے تان لیا۔ ایہہ لڑائی شدت اختیار کر گئی، کیونکہ پیو نشے دا عادی سیگا۔ پتر نے اوہدے کول پستول کھوہ لیا۔ پستول کھوہ کے ڈردیاں ہویاں اپنے پیو نوں ست فائر مار دتے۔ میں بالکل ایس گل نوں جسٹیفائی نہیں کراں گا، لیکن نشہ ویچن آلیاں تے منشیات فروخت کرن آلے تے لکھ دی لعنت، لکھ دی لعنت پاندا رہواں گا، کیونکہ ایہنے گھراں دے گھر اجاڑ دتے آ۔ اگر پتر نہ پھڑدا پستول تے جیہڑا بندہ نشے دے وچ سیگا، ہو سکدا اوہ پہلے اپنی بڈھی نوں ماردا، اپنیاں دھیاں نوں ماردا، اس توں بعد اپنے پتر نوں وی مار دیندا۔ لیکن ایہنوں ہن رنگ دتا جا رہیا وا سارے ٹی وی چینلاں تے، سارے ولاگاں تے۔ جائیداد دی خاطر اک پتر نے اپنے باپ نوں قتل کر دتا، جدکہ سٹوری بالکل ایہدے برعکس آ۔ پولیس دی انسیڈنٹ رپورٹ پڑھ کے اس توں بعد ایف I R والے پاسے جاواں گے، فیر تہانوں حقائق پتہ لگن گے کہ نشہ کس حد تک ساڈی تباہی اور بربادی دا باعث بندا پیا وا۔ لیکن ساڈی پولیس، ساڈے ادارے وی بے بس نظر آندے آ کہ نہ وڈے منشیات فروشاں نوں پھڑ سکدے آ، نہ چھوٹیاں نوں پھڑ سکدے آ۔ اسیں جناب عالی وقتی طور دے اپر تاں بڑی کردے آں کہ اسیں اینی منشیات پھڑ لئی، اینا کجھ کر لیا، لیکن عملی طور تے ایہہ جیہڑا نشہ پی رہے نیں لوک، ایہہ فیر کتھوں آ رہیا وا؟ اگر تسیں پھڑی جا رہے ہو، تسیں اوہنوں ڈسپوز آف کری جا رہے ہو، منشیات فروشاں نوں اندر دتی جا رہے ہو، تے مینوں ایس سوال دا جواب دے دیو، جیہڑا ایس فریدالدین بھائی صاحب نے نشہ کیتا سیگا، ایہہ نشہ کتھوں آیا سیگا؟ معصومانہ جیہا سوال آ، اگر کسے دا دل کرے جواب دین نوں تے جواب ضرور دے دینا۔ انسیڈنٹ رپورٹ ایہہ ہے کہ 10 وج کے 45 منٹاں تے سانوں اک کال آندی ہے کہ اک بندہ جیہڑا اوہنوں قتل کر دتا جاندا وا۔ اوتھے جا کے پتہ لگدا وا کہ جیہڑا پتر آ اوہنے اپنے والد نوں ست فائر مارے آ۔ پہلے جناب عالی ایہنوں ایہہ خودکشی دا رنگ دین دی کوشش کیتی، فیر اوتھے جدوں ایس ایچ او آپ وقوعے تے پہنچیا تے اوہ اک منجھیا ہویا اور سیانا ایس ایچ او وقاص ہوندل، اوہنے جدوں ساری صورتحال دیکھی، اوہنے کہیا، اک خودکشی کرن والا ست فائر اپنے آپ نوں کداں مار سکدا وا؟ فیر تن فائر اوہنے سر دے وچ مارے ہوئے آ۔ قصہ مختصر جی، اوہدا منڈا جیہڑا سیگا اوہنوں پھڑ لیا، پھڑ کے تفتیش کیتی۔ اوہنے جناب عالی اس گل دا اعتراف کر لیا کہ ایہہ قتل جناب عالی میں کیتا وا۔ آلۂ قتل جیہڑا وا پسٹل، اوہ وی برآمد کر لیا گیا۔ مزید تفتیش دا عمل جاری آ۔ منڈے دے چاچے دی مدعیت دے وچ ایہہ مقدمہ جیہڑا وا 302 دا درج کر لیا گیا وا۔ ہن اگے جیہڑے حالات و واقعات پیدا ہون گے، اوہ تہانوں پتہ لگ جائے گا۔ ایف I are the متن ایہی آ جیہڑا سارے دا سارا میں تہانوں دس دتا وا کہ منشیات دا عادی شخص جیہڑا وا، اوہنوں کسے وی گل دی تمیز نہیں رہندی کہ میرے اگے میری بڈھی آ، میرے اگے میری دھی آ، میرے اگے میرا پتر آ۔ فیر اس طرح دے حالات و واقعات نظر آندے آ تے اسیں بارہا ایداں دیاں سٹوریاں سنا چکے آں۔ منشیات دا عادی جیہڑا شخص سیگا، اوہنے نشے دے وچ ہو کے پتہ نہیں کنے گھر برباد کر دتے آ۔ لہٰذا میری حکام بالا نوں، خاص طور تے مریم نواز نوں وی اک درخواست آ کہ اک ایداں the force وی بنائی جاوے جیہڑی ایہناں منشیات فروشاں نوں مکمل طور تے نکیل ڈالے، نہیں تے سی سی ڈی آلیاں نوں ایہہ وی کم دے دیو۔ مینوں امید آ کہ اوہ ایہہ کم وی اچھے طریقے نال مکا لین گے۔ بہت شکریہ۔